ویلے دنیا دے لگد راسن بہارا حسن اسانا حسن اے وقت چہرے بدل دا راسی ہزارہ حسن اسانا حسن جڑاوی ہجرت دی رت سمل سی مکین اپنا مکان بدل سن مکین حسن مکان حسن دیوارہ حسن اسانا حسن اکثر میرا کلپ آپ سن دیں ہکو شیر توجہ تبلیغ پڑھنا چاہتا عمل جا فصلات پک جا رہا سن فصل تا چیسن نصیب والے عمل جا فصلات پک جا رہا سن فصل تا چیسن نصیب والے لوگ جھارا اڑیں دے راسن اے جھارا حسن فسانا حسن اکشیر بھی آئی پڑھدا توجہ فرماؤ میں تمہارے محبوب دوستانہ فرمانا نظم پوری کرنی ہے آڈودا تریجا شیر سماعت فرماؤ ای شہر تردے جا رون کاوی ای سہد سانگے بحال رہسن ای شہر تردے جا رون کاوی ای سہد سانگے بحال رہسن لوگ جھارا اڑیں دے راسن اے جھارا حسن اسانا حسن اللہ اکبر درد مندو بڑا پیارا شیر پڑھیں آخری شیر پہ پڑھدا جنجوڑ کے رکھنے میں پڑھدا میں کچھ جھنجوڑ کے رکھنے میں تو سن سو سمجھو نال سماعت فرماؤ جڑاوی شہر خاموش آسے تے سوز و عبرت دے کلمے پڑھ سے جڑا تو شہر خاموش آسے تے سوز و عبرت دے کلمے پڑھ سے بھوئیں دے سینے تے ساڑے نہ جا مزارہ حسن